لنهتدي لولا أن هدانا الله. سبحان الله سبحان الله. خصوصا على سيد الرسل وأكمل الرسل وأجمل الرسل وأفضل الرسل وأحسن الرسل وأتم الرسل. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. يوم يجمعكم ليوم الجمع ذلك يوم التغابن. ومن يؤمن بالله ويعمل صالحا يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا. ذلك الفوز العظيم. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار خالدين فيها وبئس المصير. سبحان الله سبحان الله. وقال النبي صلى الله عليه وسلم كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قيل من أبى يا رسول الله صلى الله عليه وسلم؟ قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. وقال النبي صلى الله عليه وسلم من يرد الله به خيرا يفقهه في الدين. وقال النبي صلى الله عليه وسلم تائب من الذنب كمن لا ذنب له أو كما قال النبي المصطفى صلى الله عليه وسلم. صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين
والحمد للہ رب العالمین۔ سبحان اللہ۔ خطائیں دیکھتا بھی ہے، عطائیں کم نہیں کرتا، سمجھ میں کچھ نہیں آتا، وہ اتنا مہربان کیوں ہے۔ پڑھ پڑھ تسبیح دنیا داری دی، ات داڑی کی تھی او چٹی، مسجد وچ پیر تو مول نہ رکھے، نہ قبر اندھاری تو ڈٹھی، پرایا مال تو ایویں کھاویں جیویں لگدی ترکاری مٹھی، بلے شاہ پتہ اون ویلے لگسی جڈا منہ تے آسی مٹی۔ اس جنکشن دیاں ہن دو لینا، ایک نوری تے ایک ناری، جیڑے پاسے تو ونجنا چاہنے ہے ٹکٹ دہاں دی جاری، جے ٹکٹ لیوئی شیطان کولوں ہوسی دوزخ رج خواری، جے ٹکٹ لیوئی قرآن کولوں ہوسی جنت وچ سرداری۔ ساڈا کم تا ہے قرآن سناون، کوئی منے یا نہ منے، دوئیں جہانی ماریا ویسی جڑا حد قرآن دی بھنے، ہر شان دی زین حسین جو ہے، ہر شان حسین نو سڈ مارے، آتو نانے دا دین بچا، میدان حسین نو سڈ مارے، ہر مسجد عامر رو پئیے، آزان حسین نو سڈ مارے، جدا ظلم یزید دا عام ہویا، قرآن حسین نو سڈ مارے۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات ذوق و شوق محبت نال اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ قابل سخت تکریم و تعظیم عزیز دوستو بزرگو، بارگاہ خدائے ذوالجلال دے اندر میں دعا گو ہاں حق تعالی جل شانہ میری تواڈی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول تے منظور فرمائے۔ اج دا یہ سالانہ عظیم الشان جلسہ اجتماع کانفرنس کے واسطہ پروگرام جو کہ مرحوم و مغفور ملک پٹھانہ صاحب رحمت اللہ تعالی رحمت واسعہ و دیگر امت مسلمہ مرحومین دے اثار ثواب واسطے انعقاد پذیر ہے۔ میں ممنون و مشکور ہاں پیکر اخلاص عالم بعمل فاضل نوجوان حضرت مولانا عبدالجبار حیدری صاحب اور مخدوم العلماء والصلحاء ملک علی بخش صاحب کہ جنہ دی پرخلوص دعوت اس بابرکت اجتماع دے اندر میری حاضری ہوئی۔ دعا ہے کہ اللہ پاک اس عاجز نو کلمات حق کہن دی توفیق نصیب فرمائے، اور اس تو بعد توانو اور مینو اس تے عمل دی توفیق نصیب فرمائے، اور میرے تو قبل استاذ العلماء یادگار اسلاف استاذ المدرسین حضرت مولانا محمد عمر فاروق صاحب دامت فیوز ہم نے بڑے احسن اور من بھاملے انداز دے اندر تسا احباب نو دین دی نسبت دے نال واز فرمایا۔ دعا گو ہاں یا رب میرے خطیب کی خطابت جمع رہے، اللہ تعالی
حضرت دا سایہ بھی ساڑھے سیران تے تادیر قائم و دائم فرمائے۔ اللہ تعالیٰ ایسی دینی محافلہ دینی پروگرام ہر کسی نو اٹینڈ کرن دی توفیق نصیب فرما کے اس تو بعد سب نو اس تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرما۔ اللہ آمین۔ عزیزان ملت، ظہر دی نماز تو لے کے عصر دی نماز دا اجے تک وقت شروع نہیں ہویا، لیکن قریب ہے۔ تساں اللہ دا دین سن کے تھکے تے نہیں جی؟ اللہ دا قرآن سن کے اکے تے نہیں؟ جو تھکے بھی نہیں اکے بھی نہیں، ایک دفعہ اللہ دی رضا واسطے محبت نال کہہ دو سبحان اللہ۔ سبحان اللہ آکھن تے نہ خرچہ ہوندہ ہے، توجہ میری طرف، نہ پرچہ ہوندہ ہے، رب کعبہ دی قسم مفت دا جنت میں چرچہ ہوندہ ہے۔ بندہ ایک دفعہ سبحان اللہ آکھے، جنت دے اندر اتنا بڑا درخت لگ دائے کہ جیدے سائے تلے عربی نسل دا گھوڑا 500 سال دوڑ لائی رکھے، اتنی مدت ختم ہو سکتی ہے پر اس درخت دا سایہ نہیں ختم ہو سکتا۔ مولوی صاحب نے سبحان اللہ دی فضیلت دسی، سٹیج دے نالی ایک بابا ایک دو دفعہ سبحان اللہ آکھی تو چپ کر کے بہ گیا۔ مولوی صاحب نے دوسرے والوں توجہ ہٹائی، بابا جی تساں کیوں خاموش ہو؟ تے بڑا ٹھہا کے جواب دیون لگا، پترا خود دسے ایڈا بڑا درخت لگدا ہے، میں کوئی جنت وچ لکڑیاں دا ڈال بنا، بلکہ اس نظریے نال نہیں، اللہ دی رضا واسطے کہ آپ سو یار سارا مجمع بولے کتنا ہجوم، لیکن سبحان اللہ دی آواز تھوڑی محبت نال کہہ دو سبحان اللہ۔ پاکستان دے اندر اے قریب دے اندر ہی سینٹ دے الیکشن ہوئے، ملک پاکستان دے اندر 5 سال جو اسمبلی بڑی مشکل دے نال چلے، ہر 5 سالہ کو بعد الیکشن، پھر چیئرمینیا دے الیکشن الگ، ہر علاقے دے اندر کینڈیڈیٹ اپنے اپنے نام تجویز کر کے الیکشن کمشنر کو درخواستہ دے میں، الیکشن کمشنر ایک ڈیٹ مقرر کر دے، فلاں دن تسا کینڈیڈیٹاں دا جیت کے ہار دا فیصلہ ہو سی، وہ بھی عوام دے ہاتھ اندر، عوام جس نو ووٹ پا دیتے، او ایم این اے تے ایم پی اے، او چیئرمین تے وائس چیئرمین۔ عزیزان ملت، اللہ پاک فرماتے ہیں میرا بندہ یہ دنیا دا سارا نظام میں رب العالمین نے در اصل تینوں سمجھاون واسطے بنا جائے۔ آج اتھے الیکشن ہو گئے، ایک حلقے دے اندر 5 تو 10 کینڈیڈیٹ اپنے اپنے نام الیکشن کمشنر نو جا کے لکھواویں، پھر ووٹ منگیں، پھر اس ڈیٹ دا انتظار کر دیں۔ اللہ فرماتے ہیں اتھے تے ایک ایک حلقے دے اندر ملک دے اندر 200-400-500 بندہ، لیکن میرا بندہ کل قیامت والے دن واسطے بھی سوچ، میں رب العالمین نے قیامت دے دن نو کوئی مخول نہیں، محض تیری جیت تے ہار واسطے مقرر کیتا ہے تاکہ میرا بندہ تینوں پتہ چل جاوے دنیا دے اندر کہ کچھ کما جائی وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدْ۔ اللہ فرما دے کل دے دن واسطے کچھ کر کے ویکھ، یوم یجمعکم لیوم الجمع ذالک یوم التغابن۔ اللہ دا قرآن اعلان کر دے بے شک رب نے تانوں جمع کرنا ہے، جمع ہون والے دن اللہ کیڑا دن نو سی؟ اللہ فرما دے میرا بندہ میں او دے اندر تیری جیت دا تیری ہار دا فیصلہ کرتا۔ آج سینٹ دا الیکشن ہویا تے سارے انو فکر
میرے ووٹ ود ونجن عزیزان ملت ایم پی اے تے ایم این اے دا الیکشن سے بڑے دور دی بات ہے یقیناً چیئرمین بنان واسطے کتنے ترلے تہاڑے کرنے کون دن ایک ایک بندے دے بوے تے جا کے ووٹ منگے منتا کیتیاں سماجتا کیتیاں اللہ فرما دے میرا بندہ جنہیں دنیا دے اندر تو اپنی ہار تے شکست کو پسند نہیں کردا انہیں کاش کہ تیرے عقل و خیرت دے اندر اے سوچ آونیے قیامت والے دن بھی تو ہرن والا نہ بن اس دن جتن والا بن دعا کر اللہ قیامت والے دن ہار شکست تو محفوظ فرماوے اللہ جتن والا بن اللہ دنیا دے اندر تے ویکھیا اے بڑی بڑی برادریاں دے لوگ جنہیں ماشاءاللہ تھوڑے اس علاقے دے اندر سب تو زیادہ کھنڈ برادری جس کینڈیڈیٹ دے نال مل جاویں لوگ تبصرہ کر دیں او پکا ایم پی اے او پکا ایم این اے او سینٹ دا ممبر بن گیا اللہ قیامت والے دن واسطے بھی سانوں کچھ دسو کہ جتن والے کون ہو سن ہرن والے بدبخت کون ہو سن اللہ فرما دے میرا بندہ میں قرآن پاک نو دستور حیات بنا کے دنیا دے اندر بھیجیا قرآن مقدس نو مسودہ تیار کر کے دنیا دے اندر بھیجیا قرآن دے پیچھے چلنا تیرا کام میں جیت عطا کرنا تینوں میں رب العالمین کا کام آؤ پھر اللہ دے قرآن دی تلاوت سنو اپنے ایمان نو تازگی نصیب فرماؤ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ڈھلی سبحان اللہ نہیں جس نو قرآن سن کے سکون مل رہا ہے اچھی سبحان اللہ اللہ اعلان فرما رہے ہیں اپنی لاریب کتاب دے اندر ان هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا اللہ پاک فرما دل میرا بندہ میں قرآن مقدس نو دستور حیات بنا کے ہدایت دا سر چشمہ بنا کے دنیا دے اندر بھیجے آئے میرا بندہ یہ تو دنیا دے آخرت دی کامیابی چاہنا ہے آ تو اللہ دے قرآن نال تعلق بنا لے اللہ دے قرآن نال یاری لا لے دنیا دے اندر بھی کامیابی تیرا مقدر آخرت دے اندر بھی کامیابی تیرا مقدر ان هذا القرآن يهدي للتي هي اقوم اللہ فرما دے میں بڑیاں بڑیاں قومانو بڑے بڑے لوگانو ہدایت دیتی قرآن دے ذریعے نال انہوں ہدایت والا راستہ بھی کھایا میں رب العالمین نے قرآن دے ذریعے نال وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا اللہ فرما دے خوش خبری دیو میرے انہ مومن بندیانو جنہ قرآن دے نال تعلق بنایا جنہ نے نیک عمال کی تھے دنیا دے اندر اللہ فرما دے میں آخرت دے اندر بدلے دے وچ انہانو جنت عطا فرماواں گا انہاں واسطے جنت میں رب العالمین نے لکھ دیتی ہے کہ نہ خاصا دلائیے نہ آماد لائیے نہ خاصا دلائیے نہ آماد لائیے اے جنت نبی دے غلام دلائیے
جنت نبی دے غلاماں دے لئیے اللہ فرماتے میرا بندہ دنیا دے اندر جیویں دل آکھی گزار لائے میں رب العالمین نے تیرے جسم نو دو چیزاں تو مرکب بنایا ہے اگر میری آواز بزریاں سپیکر میری ماما بہنا تے بیٹیاں تک پہنچ رہی ہے انہاں دی خدمت دے اندر بھی خدا را التماس کرانگا آؤ میری ماں تے بہن بیٹی تو بھی اللہ دے دین داواز سن اللہ دے قرآن دا پیغام سن تاکہ تیری بھی زندگی بن بنیے آخرت والی تے دنیا والی اللہ فرما دے میرا بندہ میں تیرے جسم نو دو چیزاں تو مرکب بنایا ہے ایک مٹی تے دوسرا دے اندر اللہ فرما دے میں روح پا دیتی ہے مٹی دا تعلق زمین دے نالے تے روح دا تعلق آسمانہ دے نالے اللہ فرما دے یہ ظاہری جسم دی نشو نما چاہنے تے تیرے رزق دا انتظام بھی تیری غذا دا انتظام بھی میں رب العالمین نے زمین دے وچوں کیتا ہے سبزیات نکلے تے زمین دے وچوں گندم نکلے تے زمین دے وچوں گنا نکلے تے زمین دے وچوں کھا پٹھا نکلیا تے زمین وچوں اے جانور بنے تے زمین وچوں اللہ فرما دے میرا بندہ میں تیرے جسم والی یہ مٹی چو بنایا تے اے دی نشون ما جانے اے دا تعلق میں رب العالمین نے بھی مٹی دے نال بنا دیتا ہے اللہ یہ روحانی طور تے میں نو غذا دی لوڑ ہوئے پھر میں کیا کرا اللہ فرما دے عرشہ تو میں رب العالمین نے اے مسودہ تیار کر کے بھیجے آئے دستور حیات بنا کے بھیجے آئے میرا بندہ یہ روحانی غذا چاہتا ہے آ تو اللہ دے قرآن نال تعلق بنا لے یوم یجمعکم لیوم الجمع ذالک یوم التغابن اللہ فرما دے میں توانو جمع ہومن والے دن گھرہ دے اندر جا کے اپنی مسجد دے اندر جا کے 28واں سپارہ کھول لمے تے سورت تغابن پہلے رکوع دی آخری دو آیات دے اندر اللہ پاک نے جیت دے ہار دے فیصلہ کر دیتا ہے ترجمے والا قرآن اٹھا کے ویکھ علماء دی خدمت دے اندر سوال کر کے ویکھ او دائرہ دین پناہ والو امام الانبیاء دے امتیو کملی والے دے نوکروں امام الانبیاء دے صحابہ دے غلاموں امام الانبیاء دے گھرانے دے غلاموں آؤ میں تانوں دعوت فکر دیونا چاہنا آج زندگی سنوار لائے دنیا والی تے آخرت والی زندگی بنا لائے غفلت دی چادر ستار کے سائے نہیں آئے غفلت دی چادر اتار کے آج اللہ نو بھی راضی کر لے تے اللہ دے محبوب نو بھی راضی کر لے تاکہ قیامت والے دن تیری میری ہار نہ ہوئے اللہ پاک قیامت والے دن تینوں میں نو جیت نصیب کر دے آج تیری میری گھر دے اندر تیری میری بہن بیٹی دی شادی ہوئے گھرہ دے اندر بیٹھیا ماما بھینا جہیز کھلار کھلار کے رکھیں آج میرے قریب دے رشتہ دار بھی آون والن میرے دور دے رشتہ دار بھی آون والن تاکہ آون والے نو پتہ چلو مولوی صاحب نے قاری صاحب نے خان صاحب نے ملک صاحب نے مار صاحب نے جام صاحب نے اپنی بیٹی نو بڑا جہیز دے نال نوازے ہے تاکہ برادری دے اندر میرا نک نہ کٹیا بنے میرا درہ برادری دے اندر بلند نظر آوے آؤ کملی والے دے امتیو آج تے ایک خاندان دے لوگ بیٹھے تو میں شکایت تو ڈر دے پہ انہیں آئے شکست تو ڈر دے آئے کل قیامت والے دن آدم تو لے کے جناب امام الانبیاء دی امت قیامت تک سارے دے سارے لوگاں نے جمع ہو بنائے جس دن تیرے میرے نام اعمال کھلنے اللہ دی بارگاہ دے اندر تیرے میرے نام اعمال کھلنے اللہ پاک دی بارگاہ دے اندر
اندر یہ تے اس ویلے پتہ لگ سی کہ کچھ کر کے آئے ہیں دنیا دے اندر تے غفلت دی نیند ستے ہوئے ہیں آؤ کملی والے دی امتیوں جس دور پہ نازاں تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے آذان تو اب بھی ہوتی ہے مسجد کی فضا میں اے انور جس ضرب سے دل ہل جاتے تھے وہ ضرب لگانا بھول گئے غفلت دی چادر اتار آج ویلے رٹھے خدا نو مناون دا آج ویلے رٹھے مصطفیٰ نو مناون دا اللہ یہ دائرہ دین پرا دے تیرے مقبول بندے پوچھ دے قیامت والے دن جتن والے کون ہو سن تے ہرن والے کون ہو سن اللہ تاکہ اسا بھی تیاری کر لویے اللہ فرما دن آؤ پھرے میرے قرآن تو سوال کرو میرا قرآن تو دسے گا کہ قیامت والے دن جتن والے کون تھے معاذ اللہ ہرن والے کون وَمَن يُؤْمِن بِاللَّهِ سارے آنکھوں سبحان اللہ اتنی محبت دے نال گونج پہ جاوے آنکھوں سبحان اللہ وَمَن يُؤْمِن بِاللَّهِ پہلی نشانی جتن والیاں دی اللہ پاک فرما دینا میں رب العالمین دی ذات تے ایمان رکھ دینا مشکل کشا کون حاجت روا کون دھیاں تے پتر دیون والا کون سجدے دے لائے کون معبود حقیقی کون مسجود حقیقی کون انبیاء دا مشکل کشا کون صحابہ دا مشکل کشا کون صدیقین دا مشکل کشا کون شہداء دا مشکل کشا کون دھیاں تے پترہ دے خزانے کے دے کولن منت منوتی دے لائے کون سیت و بیماری دیون والا کون موت و حیاتی دا مالک کون وَمَن يُؤْمِن بِاللَّهِ سب تو پہلی نشانی جتن والے دی اللہ فرما دیں کہ میرے مومن بندے جڑے جتن والے ہو سن سبحان اللہ کہہ دو سبحان اللہ یہ اجازت ہوئے تو پھر مومن دا مقام بھی رب دے قرآن تو پوچھ لگیے کہ مومن دا مقام کتنا اللہ دے جی سورۃ البینہ 30واں پارہ تے آخری پاؤں دے اندر آیت موجود شک ہوئے تے اللہ دے قرآن نو بیک بھی سکدے ہو گھراں دے اندر جا کے بیکھو ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک ہم خیر البریہ اللہ فرماتے ہیں جڑے میرے مومن بندے بے شک ایمان لے آون والے دوجا نمبر نیک عمل کرن والے اللہ کیا مقام انہا لوگاں دا اللہ فرماتے ہیں بھی جنتی عبد العباد جنت دے اندر انہا دا قیام اولئک ہم خیر البریہ میری ساری مخلوقات نالوں زیادہ افضل لوگ ایمان والے اللہ نے ایمان والے بندے کو بڑا مقام تھے مرتبہ نصیب فرمایا ایک دہاڑے امام الانبیاء خطیب الانبیاء رئیس الانبیاء شب اسراد دلہا جناب سید القونین صلی اللہ علیہ وسلم
وسلم نے بیت اللہ نو مخاطب ہو کے فرمایا اللہ دا گھر ہے تے تو بڑی عظمت والا ہے تے تو بڑے مقام تے مرتبے والا کیونکہ اللہ پاک تیرے واسطے اعلان کر دائے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین تو بڑی برکت تے رحمت والا لیکن اللہ پاک نے ہاں مومن بندے نالوں تیرا مقام گھٹے ویکھو تے صحیح کہ جدوں جناب امام الانبیاء نے حضرت بلال نو بیت اللہ دی چھت تے چڑھا کے اذان دیوائی تے پتہ چل گیا رب دا کعبہ تھلے ایمان والا بلال اتے اولئک ہم خیر البریہ یہ دے مقابل دے اندر اللہ پاک نے کافران دی ذلت اور رسوائی بھی دسی ہے ان الذین کفروا من اہل الکتاب والمشرکین فی نار جہنم خالدین فیہا ہم شر البریہ اللہ فرما دیں جنہ لوگاں نے کفر کیتا بھامیں اہل کتاب وچوں ہومن بھامیں مشرکین ہومن میں رب العالمین دے نال شرک کرن والے ہمیشہ ہمیشہ واسطے انہاں دا ٹھکانہ ابد الآباد میں رب العالمین نے جہنم بنایا ہے ہمیشہ ہمیشہ واسطے جہنم دے اندر انہاں دا قیام ابد الآباد انہاں دا ٹھکانہ جہنم نالی اللہ فرما رہے ہیں اولئک ہم شر البریہ یہ لوگ بے ایمان کافر لوگ غیر مسلم لوگ کہ جڑے میرے ساری مخلوق نالوں زیادہ بدترین یہ اللہ دا قرآن آخرے ہے مفسرین نے لکھیا اللہ پاک نے کم و بیش 18,000 مخلوقات پیدا فرمائیں سارے تو ذلت اور رسوائی والی مخلوق سارے تو بدتر مخلوق اللہ پاک نے خنزیر نو بنایا ہے یعنی بے ایمان بندے دا مقام خنزیر نالو بھی اللہ پاک نے ہاں زیادہ بدتر لیکن ایمان والے بندے دا کتنا مقام ہے اللہ پاک نے جس نو ایمان دی دولت نال مالا مال کیتا ہے ہر لمحہ تے ہر گھڑی اللہ دا شکر ادا کیتا کر اللہ میں نو ایمان دی دولت دے نال مالا مال کیتا ہے میں تیرا شکر گزارا محبت نال کہہ دو الحمدللہ الحمدللہ یقیناً کتنا مقام ہے اللہ دے ہاں اسا مومن بندے دا کہ تو میں اپنے مقام نو بھول ونیے تے پھر قسمت ساڑی اپنی اللہ نے تے بڑا مقام دیتا ہے تو میں خدا دے ہوئے نو چھوڑ کے تے غیران دے پیچھو چل پاؤں امام الانبیاء دا طریقہ چھوڑ کے تے غیران دے پیچھے کھاوے رب دا تے گیت غیران دے عزیزان ملت رب فرماندہ میرا بندہ تیری جبینے نیاز نو بڑھاون والا میں جھکے بھی میں رب دے بوئے تھے اے دیہات دا ماحول ہے جانور ہر کسے نے رکھے عزیزان ملت کدی ویکھیا گائیاں تے مجھاں نو پانی پیوان لگن تے منہ اتے کرے پانی بھی پیویں منہ تلے گھاہ پٹھا کھاویں منہ تلے اللہ فرماندے انسانا میں تینوں بوئے بوئے تے جھکن واسطے نہیں بنایا پانی پیونا ہی تے غزہ قطع اپنے روک تے دبدبے نال تینوں اپنا چہرہ جھکاون دی لوڑ نہیں روٹی کھاونی یہی ہاتھ بڑھائے ہتھاں دے نال لقمہ توڑ کے منہ دی طرف لے کے آ تینوں روٹی دے کے جھکن دی لوڑ نہیں جدوں بھی جھکے آ کے میں رب دے بوئے تے جھکے کہ اس کے سوا کہیں بھی جھکائے بشر جبی یہ بات کبریا کو گوارا ہی نہیں اللہ فرماتا تیری جبین نیاز نو بڑھاون والا میں تے جھکے بھی میں رب دے ہوئے میرے تو علاوہ کسی در دولت تے نہ مان آ کے ویکھ ہم تو مائل بکرم ہیں کہ سائل ہی نہیں میرے ملن تے لگدا کرایہ نہیں
میرے ملن تے لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں میرے ملن تے لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں کوئی چوکیدار بٹھایا نہیں پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ آجا منگ لائے جو کچھ چاہنا ہے آجا منگ لائے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے کیوں ڈر غیروں دے جانا ہے پڑھو لا الہ پڑھو لا الہ الا اللہ وَمَن يُؤْمِن بِاللَّهِ اللہ فرماتے ہیں جتن والے لوگ پہلی نشانی پہلی صفت انہاں دی کہ ایمان والے ایمان تو بعد وَيَعْمَلْ صَالِحًا اللہ فرماتے نیک عمل کرن والے ہن تو تے میں بھی اپنے گریبان دے اندر جھانک کے ویکھیے اسا ایمان دے بعد کتنے نیک عمل کرنے آئے تیری میری زندگی دا ہر لمحہ تے ہر گھڑی اللہ دی نافرمانی دے اندر تے اللہ دے محبوب دی نافرمانی دے اندر یکفر عنہ سیئات اللہ پاک فرما دینا جس ویلے میرا بندہ نیک عمل کرن لگ پوے میں رب العالمین اپنے بندے دا نگہبان بننا گناہاں نو اس کو دور کر دینا کتنی رحیم و کریم یکفر عنہ سیئات اللہ دا قرآن آکھے اللہ فرما دے میں گناہاں نو اپنے بندے تو دور کر دینا میری رحمت کے پیرا دار بننے دیئے میں گناہاں نو اپنے بندے دے قریب آمن بھی نہیں دیتا ایک چھوٹی جائی مثال دے کے اپنی بات نو اگے چلاواں اے دیہاتی ماحول ہے جو یار دوست نوجوان ایک دوجے نال گپ شپ وچ مصروف ہونے جو کوئی چٹی داڑھی والا بزرگ آویں نا فوراً سناٹا چھا گیا محلے دا استاد تے عالم تے قاری تے حافظ تے کوئی بزرگ آویں چپ کر میں دے یار ٹھہر جاؤ اللہ والا آیا ہے مناسب نہیں ہوتے سامنے کچھ لغویات بولے اللہ فرماتے ہیں تیرا کمال نہیں یہ نیک اعمال دا سیلہ ہے یہ تو نیکی والے پاسے ٹر پیا میں لغویات تو رب تینوں بچا دے اللہ پھر وَيُدْخِلْهُ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا گناہوں دور کر دینا اپنے بندے کو نیک عمال دا ذخیرہ لے کے حاصل اپنے بندے دا ڈائریکٹ داخلہ میں رب العالمین جنت دے اندر کر دیواں گا یہ دے تلے نہراں پیاواں دیاں دودیاں تے پانی دیاں دنیا دے اندر پانی بھی آج کل ملک پاکستان دے اندر بھی بڑی جاواں تے گئے ہیں چاروں صوبے پھرنے ہیں صحیح پانی پیون دا باز جگہ تے نہیں ملدا دودھ نہیں ملدا ماکھی تے شہد نہیں ملدا اللہ فرما دے میرا بندہ میں جنت دے اندر تیرے واسطے دودھ دیاں نہراں دا انتظام کر دیتا ہے تیرے واسطے جنت دے اندر شہر دا انتظام کر دیتا ہے تیرے واسطے جنت دے اندر شراب طہورا دا انتظام کیتا ہے تیرے واسطے جنت دے اندر طرح طرح دے پھل طرح طرح دے باغات ایک پھل دے وچوں سات پھلاں تے میویاں دی خوشبو آوے جتنا بھی اونچا تینوں پھل نظر کیوں نہ آسی یہ تیرا ذہن بنے میں پھل کھاواں اللہ پاک فرما دے میں ٹیڑی نو حکم دیواں گا جلدی میرے بندے دے قریب ہو ونج تینوں کھاون دا میرے بندے دا پروگرام بن گیا ہے اللہ فرما دے میرا بندہ میں جنت بنائیے جتن والے لوگاں واسطے آج تو جنت دا حصول چاہنا ہے پہلے ایمان لے کے آ کفر تو بچ ونج نیک عمل کر گناہاں تو بچاونا میں اللہ دا کام میں تیرا ڈائریکٹ داخلہ جنت دے اندر کر دیواں گا ذالک الفوز العظیم اللہ فرما دے
یہ لوگ جتن والے عبد العباد انہاں دا قیام جنت دے اندر ایتے پاکستان دی حکومت دا قانون ہے جدوں الیکشن کمشنر ریٹ دے میں تے کوئی کینڈیڈیٹ بن بنے او دا مد مقابل آ کے عدم اعتماد دی درخواست بھی او دے خلاف دے سکدا ہے الیکشن کمشنر صاحب گنتی دوبارہ کرائی بنے میں نو عدم اعتماد دی درخواست دے ور دی اجازت دیتی بنے میں نو اس گنتی تے اعتماد کوئی نہیں اللہ پاک فرما دے میرا بندہ قیامت والے دن جس بندے نو میں رب العالمین نے جیت دیونی ہے آدم تو لے کے قیامت تک جتنی بھی عوام الناس قیامت والے دن جمع ہو سی جسے دے اندر اے ہمت تے جرات کوئی نہیں آکے میں رب العالمین دی بارگاہ دے اندر عدم اعتماد دی درخواست دے وے اللہ یہ دنیا دے اندر تے ایسا کردہ ایسا کردہ اللہ ان وجہ تو سجتن والا کیوں بنا دیتا ہے اللہ فرما دے عدم اعتماد دی درخواستاں کہ دنیا دی عدالت دے اندر ہو دیا میں رب العالمین دی عدالت دے اندر کوئی عدم اعتماد دی درخواست نہیں ہومنی میرا بندہ تو جتن والا بڑھوانے اللہ اندار دین پناہ دے لوگ تیرے محبوب دے غلام کچھ دن ہرڑ والے کونے اللہ فرما دے میرے قرآن تو پوچھ لائے جدو اللہ دی لارے کتاب دی خدمت دے اندر میں سوال کیتا تے اللہ دا قرآن جواب دیتا ہے والذین کفروا وکذبوا بآیاتنا اولئک اصحاب النار خالدین فیہا وبئس المصیر ہرن والے لوگ اللہ فرمانے ہرن والے لوگ اوئن جنہاں نے کفر کیتا اور جھٹلا دیتا ساڑی آیات میرے قرآن تو روح گردانی کر لی قرآن تو منہ موڑ لیا آج میں بھی اپنے گربان میں جھانک کے بیکھا تُساں بھی اپنے گربان میں جھانک کے بیکھو میری ماں تے بہن بیٹی تو بھی اپنے گربان میں جھانک کے بیکھ کیا ایسا اللہ دے قرآن دے مطابق زندگی گزار رہے ہیں جی یا ماں ساڑا دعویٰ ہے کہ بس ایسا قرآن والے دنال محبت کرن والے نہیں یہ کامیابی تے کامرانی جانا ہے قیامت والے دن اللہ دے قرآن دے نال سچے تے سچے دلوں یاری لامی والذین کفروا وکذبوا بآیاتنا اللہ فرمانے جینا کفر کیتا تے جھٹلا دیتا ساڑی آیات یہ کون لوگ ہیں اولئک اصحاب النار یہ جہنمی ہیں اللہ اچھا خالدین فیہا ہمیشہ واسطے انہا ٹھکانہ جہنم وبئس المصیر جہنم وہ برا ٹھکانہ اللہ دا قرآن آتے ہیں میرے دوستا میرے بزرگا قرآن نال تعلق بنا قرآن نو جھٹلاون والا نہ بن قرآن نو پسے پشت نہ ڈال قرآن دے نال جنری لٹاون والا بن انہاں قرآن پڑھتے پڑھاون والے دا بڑا مقام تے مرتبہ ہے فکر مند ہونا تیرا کم ہے اللہ پاک تیری فکر نو ایسا رنگ لائے گا کہ دنیا تیرے مقدر تیرا شکر دی نظر آوے گی ایک بزرگ گزرن بصرہ دے اندر جنہ دا نام حضرت امام حسن بن سفیان رحمت اللہ تعالی رحمتا واسعہ جوانی گزر گئی غفلت دے اندر اتنی شراب پیون والے کے چار پائی تے بیٹھ دے نال گرمی سردی دے موسم دے اندر شراب دیاں بوتلاں موجود کوئی نماز دا پتہ نہیں قرآن دا پتہ نہیں دین دے احکامات دا پتہ نہیں ایک دن بیٹھے بیٹھے جو دل دے اندر خیال آیا دماغ دے اندر بات گھومن لگ گئی میں تے ساری زندگی غفلت دے اندر گزار دیتی ہے خطائیں دیکھتا بھی ہے عطائیں کم نہیں کرتا
سمجھ میں کچھ نہیں آتا وہ اتنا مہربان کیوں ہے. میری تے ساری زندگی غفلت دے اندر گزر گئی. آج میں تے کچھ بھی نہیں کمایا, میرے نام اعمال دے اندر ایک نیکی بھی نہیں. میں تے اللہ پاک دی بارگاہ دے اندر کیڑے منہ دے نال جاواں گا. دل دے اندر خیال آیا رب دی بارگاہ دے اندر توبہ طیب ہوئے. شراب دیاں بوتلاں توڑ دنیا, شراب نالیاں دے اندر تے گلیاں دے اندر لڑھا دیتی. اللہ میں توبہ کرے ہاں, اج تو بعد میں برے کام تے نہیں جاواں گا. دل دے اندر خیال ہویا کیوں نہ ہوئے کہ میں بڑھاپے دے اندر اللہ دے دین دا عالم بن ونجاں, اللہ دے قرآن دا حافظ بن ونجاں. صبح ہوئیے اپنے دو یارہ بیلیاں کو لو گئے نا, انہاں جا کے سارا اپنا یہ ماجرا سنا دیتا. نالی آکھن لگے حسن بن سفیان یہ برے کمہ دے اندر اسا تیرے نال رہے آئے, اج تو چنگے کمہ سے پھردا پیاں تے واد بھی اسا تیرے نال آئے. اگر برائی دے اندر تیرا ساتھ نہیں چھوڑیا, اسا چنگے کم دے اندر بھی ساتھ نہیں چھوڑنا. اسا تیرے نال آئے, سانو نال لے کے چل, جڑا تیرا رستہ وہ ساڈا بھی رستہ. یہ تینوں قرآن پڑھن دا شوق لگ گیا ہے, اسا بھی قرآن پڑھنا چاہنے ہیں. تینوں کملی والے دے دین دا عالم بنن دا شوق لگ گیا ہے, اسا بھی دین دے عالم بننا چاہنے ہیں. چلدے چلدے بسرا چو چلن تے مصر دے اندر پہنچ آئے کہ مصر دے اندر بڑے بڑے ادارے تے بڑے بڑے مدرسے کہ جا کے داخلہ نبی تے مدرسے دے اندر اسا بھی جا کے تعلیم حاصل کریے. ایک مدرسے دے اندر 3 نوجوان پہنچ گئے استادہ دی خدمت دے اندر. حضرت جی مہربانی فرماؤ, اسا بصرے تو چلے آئے, اسا مصر ملک دے اندر آ کے داخلہ لانا چاہنے آئے. اس ویلے غربت دے دور دی گلے مدرسے دے استاد جواب دے اندر آکھن لگے او نوجوانوں جے تانوں پڑھن دا شوق ہے تانوں داخلہ تے مل سکدا ہے, تہاڈی روٹی دا انتظام اسا نہیں کر سکدے. سانو اہل محلہ اتنا ایک روٹی دے دین جے ساڈے طلباء نو صحیح معنی دے اندر او بھی پوری نہیں آندی. اے رات نو ادھی بھوک رکھ کے سمجھ دن, صبح دے ٹائم اٹھ دن تے بڑا معقول دیا ناشتہ, دوپہر دا کھانا بھی بڑا معقول دیا. انہاں تے خود کدی پیٹ بھر کے کھانا نہیں کھادا. آ کملی والے دے امتیو, اج تساں تے میں بھی اپنے گربان دے اندر جھان کے ویکھیے. صبح دے کھانے الگ پک دن, دوپہر دے کھانے الگ پک دن, شام کے ڈشاں الگ تیار ہوندیاں, لیکن سانو تے کدی فکر بھی لائق نہیں ہوئی کہ امام الانبیاء دا ایسا کوئی امتی گھرانا بھی ہوئے گا جے دے گھر دے اندر شام چولہا نہیں جلیا. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنے گھر دا سالن بھی لمبے شوربے والا پکوامن کہ کوئی سائل جو آونجے تے انہوں روٹی کھاون واسطے مل ونجے. امام الانبیاء نے مسجد نبی دے اندر مدینہ پاک دے اندر ایک سپیشل پیالہ بڑھوایا ہویا جس میں 6 صحابہ چاہ کے ٹر دیاں. اتنا بڑا پیالہ سو شام دا ویلا ہو گیا. کملی والے فرماوے نہ جاؤ اپنے اپنے گھراں دے اندر جو کچھ بھی پکیا لے کے آؤ, اس پیالے دے اندر سارے کھانا آ کے پا دے میں نا. امام الانبیاء اپنے صحابہ دے نال بیٹھ کے نوش فرماوے نا. تیرے میرے رحمت والے پیغمبر نے اپنے پیٹ تے پتھر بدھے لیکن امت واسطے اللہ پاک دی بارگاہ دے اندر راتاں نو بھی رو رو کے منگیا تے دن دے اجالے دے اندر بھی منگیا. سانو تے اللہ پاک صبح شام رجا رجا کے کھوا رہے ہیں. الحمدللہ ساڑے منہ چو کدے بھی نہیں نکلیا. جے کسے کو لو پوچھ بھی لگو جواب ملتا کاری صاحب بڑے اوکھا گزران ہو رہی ہے. اللہ دا شکر ادا کیتا کر. اتنے نوجوان مشورہ کر دن آپس دے اندر
استادہ دی خدمت دے اندر آکھے استاد جی ساڑے کولوں رہائش دا انتظام بھی کوئی نہیں تے کھانے دا انتظام بھی کوئی نہیں سانو پڑھن واسطے اجازت تسا دے دیو اسا جنگل دے اندر قیام کر لوانگے جنگل دے اندر جا کے جھوپڑی لا لوانگے دن نو محنت مزدوری بھی کرانگے شام دے ویلے کھانا بھی کھاوانگے پہلا دن ہویا تھے حضرت امام حسن بن سفیان اے چلے گئے مدرسے دے اندر پڑھن واسطے انہاں تری نوجواناں نے مشورہ کیتا دو جنے پڑھن منجل ایک جنا مزدوری کرے شام دے ویلے روٹی ہوٹل تو لے کے آؤ شام دے ویلے روٹی بھی کھاویے تھے صبح ٹائم دوسرا نوجوان مزدوری تھے ونجے پہلے دن والا پڑھائی تھے ونجے حضرت امام حسن بن سفیان قرہ پئی دل پرچی پئی دل پہلے دن بھی نام نہیں نکلیا اے پڑھن چلے گئے دوسرے دن بھی پرچی پائیے حضرت امام حسن بن سفیان دا نام نہیں نکلیا اے پڑھن چلے گئے تیسرا دن ہویا اے دوسرے دو بیلیا کھن لگے آج پرچی پاون دی لوڑ کوئی نہیں آج تے نمبر حسن بن سفیان تیرا ہے لہذا ون تو بازار دے اندر محنت مزدوری کر کے کما کے آتے شام دے ویلے کھانا کھاواں گے یہ دوے نوجوان چلے گئے مدرسے پڑھن واسطے شام دے ویلے جو واپس ولن حضرت امام حسن بن سفیان رحمت اللہ نو آکھن لگے جلدی کر روٹی لے کے آ بھوک لگیے حضرت امام حسن بن سفیان دی اکھاں چنیر جاری ہو گئے فرماون لگے یار مینوں شرم آندی آئی ہوما اللہ دے دین دے پڑھن والا اللہ دے رسول دا مہمان ہوما تے کراں مزدوریاں بازاراں دے اندر میں مزدوریاں ون کراں بازاراں دے اندر مینوں تے شرم آندی آئی میں تے اللہ پاک دی بارگاہ دے اندر ایو آکھیا امن یجیب المضطر اذا دعا دکھیاں دے دکھ سنن والا خدا کہ کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے محبت دے نال کہہ دو سبحان اللہ اللہ امتی تیرے نبی دا بندہ تیرا ہوگا وہ بھی عام نہیں ایمان والا بھی پھر قرآن والا بھی جب مزدوری کر کے پیٹ والا کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو سب کا داتا ہے تو سب کو دیتا ہے اردو سمجھتے آتی ہے جی چند بندے سر ہلایا انڈیا کے گانے سمجھ آتے نہیں سمجھ آتا کہ اللہ دا حمد حضور دی نعت کس سے مانگیں کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے تیرے بندوں کا تیرے سوا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے تیرے بندوں کا تیرے سوا کون ہے کہ کون مقبول ہے کون مردود ہے بے خبر کیا خبر تجھ کو کیا
کھلیں گے عمل سب کے میزان پر، تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے، تب کھلے گا کہ کھوٹا۔ دوسرے نوجوان وہ بھی حضرت امام حسن بن سفیان دے نال اکھاں چوں نیند جاری رب دی بارگاہ دعا منگ رہے ہیں۔ رات نو ستے بادشاہ مصر نو امام الانبیاء دی خواب دے اندر زیارت ہوئی۔ امام الانبیاء نے خواب دے اندر فرمایا بادشاہ نو مخاطب ہو کے کہ تیری سلطنت دے اندر تین قرآن پڑھن والے بھوکے ستن، جلدی کر جنگل دے اندر انہاں واسطے کھانے دا انتظام کر۔ عزیزان ملت، بادشاہ نے ایک بار خواب دیکھیا تے پھر سو گیا۔ دوسری دفعہ پھر حضور علیہ تاریخ کی کتاباں دے اندر موجود امام الانبیاء دی دوبارہ زیارت ہوئی۔ حضور نے پھر حکم فرمایا، پھر بھی غفلت دی نیند ستا۔ تیسری دفعہ امام الانبیاء نے کوڑا مارے ہے خواب دے اندر، اس بادشاہ دے سر وچ لگا، اٹھیا، سر جو خون جاری ہے، فوجاں نو آرڈر دیتا جلدی کرو، ٹپا ٹپا چھان مارو، کھانا پہنچاؤ حسن بن سفیان اور باقی احباب تک۔ جدو فوجی کھانا لے کے جنگل دے اندر خیمے دے وچ پہنچے، جا کے آکھیا کھانا کھاؤ، صبح دے ٹائم انشاءاللہ بادشاہ تواڈی زیارت لئی خود آوے گا۔ انہاں رات نو مشورہ کیتا، ساڈا راز اج لوکاں تے عیاں ہو گیا، اساں تے اللہ دے دین نو پڑھن چلے۔ صبح نو چلے گئے، بادشاہ اٹھ کے آیا، خیمہ خالی نظر آیا، دل کے احساس ہویا بادشاہ نے اس وقت جو مصر دے اندر قرآن مقدس پڑھاون دا ادارہ جس نو اج دنیا مصر دی یونیورسٹی دے نام تو یاد کر دیئے، اے طلباء دی محنت دے صدقے نال جو مصر دی یونیورسٹی ملک پاکستان دے اندر بھی پورا تشریف لے کے آندے مصر دے، انہاں سب دی اسناد تے مور اس یونیورسٹی دی لگتی تے کتنے طالب علم؟ 3۔ عزیزان ملت، یقیناً میرا تے رخ بدل گیا انہاں بچیاں دا جذبہ ویکھ کے جنہاں نے ادارے دی نظم پڑھی، دعوت فکر دیتی۔ دعا کر اللہ پاک تینوں مینوں بھی قرآن والیاں دے نال محبت، قرآن والیاں دی کامل اتباع کرنے دی توفیق نصیب فرماوے۔ تائیوں تے حضرت کفتر مرحوم بھی دعوت فکر دیندے ہیں، مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دا صدقہ آیا بہاراں، کلام خدا کو جنا سین لایا، کلام خدا کو جنا سین لایا، نبی نام رب نے لوایا مزاراں۔ دعا ہے کہ اللہ پاک تینوں مینوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کا کامل اتباع کرنے دی توفیق نصیب فرمائے۔ عزیزان ملت،